میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں حضرت مولانا شیخ الحدیث حضرت مولانا قاری عبدالرزاق اظہر صاحب، وہ آپ کے سامنے تشریف لاتے ہیں اور اپنے خیالات کا اظہار فرماتے ہیں۔ حضرت مولانا قاری عبدالرزاق اظہر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا۔ والصلاة والسلام على سید الانبیاء واشرف المرسلین الذی ارسلہ بالحق بشیرا ونذیرا وعلى آلہ واصحابہ الذین اوفوا عہدا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها وما ربك بظلام للعبيد۔ من عمل صالحا، جن نے نیک عمل کیتے، فلنفسه، انہیں اپنا ہی فائدہ کیتا ہے، ومن اساء فعلیہا، اور جن نے برائیاں کما لیاں انہاں دا بوجھ بھی انہوں ہی اٹھانا پینا ہے۔ وما ربک بظلام للعبید، تہاڈا رب بندیاں نال ظلم تے زیادتی نہیں کردا۔ اللہ رحیم و کریم دی مختصر حمد و ثنا دے بعد ان گنت لا تعداد درود و سلام ہون امام الکل ختم الرسل ہادی السبل جناب محمد الرسول اللہ۔ بلند آواز نال درود پڑھو۔ ماشاءاللہ منڈے کی بیریاں دا سالانہ جلسہ ہے اور تسی دین سکھن آئے ہو ماشاءاللہ۔ تو جدو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام اسم گرامی آئے تڑپ جایا کرو اور درود پڑھیا کرو با آواز بلند۔ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آدی ذات گرامی تے جس ہستی مقدس و مطہر دیاں محنتاں کوشاں اور کاوشاں نل رب ذوالجلال والاکرام نے منو تو انو عقیدہ توحید جیسی عظیم نعمت دے نال مالا مال فرمایا ہے۔ رحمتہ ہون بخشہ ہون صحابہ اکرام
رضوان اللہ علیہم اجمعین دے مدفن تے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت چو نکلن والا ایک ایک کلمہ او دیاں آپ یاریاں اپنے خونہ دے نظرانے پیش کر کے کیتیاں اور شریعت محمدیہ تے عمل کرن دا اور ساڑھے تک پہنچان دا حق ادا کر دیتا ہے۔ اے مولا کریم کروڑ رحم تنازل فرما، علماء محدثین آئمہ اکرام رحمہم اللہ تعالی دے مدفنہ تے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت جو نکلن والا ایک ایک کلمہ بڑی دیانتداری اور امانتداری دے نال ساڑھے تک پہنچا دیتا ہے۔ عزیز بھائیوں، بزرگوں اور دوستوں، آج دا اے عظیم الشان فقید المثال دعوت محمدیہ پروگرام جامعۃ الحرمین منڈے کی بیریاں دے اندر جدے اندر اسی سارے حاضر ہاں، دعا فرماؤ اللہ ساڈا سارے دا حاضر ہونا قبول فرمائے۔ اس پروگرام دا انعقاد کرن والے ایدی بنیاد رکھن والے میرے بڑے ہی پیارے بزرگ مولانا محمد صدیق باجوہ صاحب، دعا فرماؤ اللہ باجوہ صاحب نو صحت والی عافیت والی زندگی عطا فرمائے۔ آمین کہنے چ بڑے ٹھلے ہو، تہاڈا نہیں دل کردا اللہ انہاں نو صحت والی زندگی دے؟ اچھی آواز نال کہو ہاں آمین۔ اللہ انہاں نو صحت والی عافیت والی زندگی عطا فرمائے۔ انہاں دے بڑے ہی ہونہار بیٹے محترم بلال صدیق باجوہ صاحب، زبیر صاحب، دیگر منڈے کی بیریاں دی جماعت دے احباب، اللہ دے حضور دعا گو ہاں اللہ سارے دی محنت نو قبول فرمائے۔ تے تسی جننے بھی ماشاءاللہ ایتھے تشریف فرماؤ اللہ تو آنا بھی قبول فرمائے۔ اپنے آسے دے آمین کہہ دو، اچھی آواز نال کہو آمین۔ اللہ تو اڈا سارے دا آنا قبول فرمائے۔ جماعت دے ماشاءاللہ جید علماء کرام اسٹیج تے موجود نے، دعا فرماؤ اللہ تعالی علماء کرام دی حفاظت فرمائے۔ حافظ اشرف نعیم صاحب، مولانا منیر صاحب، قائد اہل حدیث علامہ طارق محمود یزدانی صاحب اور دیگر علماء کرام، اللہ سارے دیاں کوشش کاوشاں قبول فرمائے۔ میرے تو پہلے قاری عبد الرحیم کلیم صاحب بلبل قرآن بڑا پیارا قرآن کریم دی تلاوت کردے سن پہ اور حدیث دے حوالے نال تو انہوں سمجھا رہے سن۔ دعا کرو اللہ قاری صاحب نو بھی صحت والی عافیت والی زندگی عطا فرمائے۔ میرا عنوان ہے حدیث دا علم کیویں سیکھنا چاہیے۔ حدیث دا علم بولو ہاں ذرا سارے، جے تے سنن آئے ہو تے تھوڑا جا نال بولو۔ اپنی گفتگو اپنی گلاں ایک دوسرے دے کنا چ گلاں کرنا اینو چھڈو، ذرا توجہ کرو۔ اس طرح نہ ہوئے اینا وقت کٹ کے آئے ہو پلے کچھ نہ پائے دامن جھاڑ کے یہ اٹھ کے چلے جاؤ۔ تے سارے ماشاءاللہ تسی دین ہی سکھن آئے ہو، کیوں جی دین ہی سکھن آئے ہو سارے؟ جیڑے جیڑے دین سکھن آئے نے نہ دوویں ہاتھ ذرا اس طرح کرو ہوتا ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ تہاڈا سارے دا نا قبول فرمائے۔ جے دین سکھن آئے ہو تے پھر تھوڑا جا نال بولنا بھی ہے، جواب دینا ہے، منوں بھی پتہ لگے کہ میرے سامنے بہ کے سنن والے الحمدللہ صاحب ذوق لوگ نے اور اللہ دے فضل نال دین واقعی سکھن آئے نے۔ صرف میرے ہاتھ کھڑے کران تے ہاتھ کھڑے کر لے اے دے واسطے نہیں آئے، بلکہ واقعتاً دین سکھن آئے نے اور تسا انشاءاللہ ادا ثبوت دینا ہے۔ جڑا کوئی باہروں آندا ہے سارے ادھر ویکھن لگ پیندے نے، اے حدیث دی مجلس دے بالکل منافی ہے۔ ادھر بالکل اے چیزاں تواڈے چ نہیں ہونیاں چاہیدیاں۔ جڑے خطیب صاحب بیان کر دے نے انہاں دے بیان وال پوری توجہ دیو۔ آن والے ماشاءاللہ آ رہے نے، اللہ سارے دا آنا قبول فرمائے۔ تے جڑے میرے بھائی باہر
ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਘੁੰਮ ਫਿਰ ਰਹੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਅੱਗੇ ਵੀ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਤੁਸੀਂ ਵੀ ਅੱਲਾ ਦੇ دین دی اس مجلس دے اندر حاضر ہو، وہ اللہ توڑا آنا قبول فرمائے۔ میرے عنوان دیے 3 حصے نے۔ پہلا حصہ یہ وے کہ حدیث دا علم کیویں سیکھنا چاہیے، حدیث دا علم کس طرح سیکھنا چاہیے۔ دوسرا حصہ ہوتا ہے وے کہ جدو علم سیکھ لئیے تے پھر وہ تے عمل کیویں کرنا چاہیے، تے جدو عمل کریے تے تیسرا او دا حصہ اے وے کہ رب کائنات حدیث دے عمل کرن دے اپنے بندیاں نو پھر فائدے کی عطا کر دینے۔ اے 3 حصے نے ساڑھے عنوان دے، تے منو امید ہے کہ انشاءاللہ تسی پوری توجہ دے نال سماعت فرماؤ گے اور پوری انہماک دے نال اللہ تعالیٰ تو انو سارے انو جزائے خیر عطا فرمائے۔ حدیث رسول نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث دا علم سکھنا جس طرح قرآن کریم دا علم سکھنا نیکی ہے، اسی طرح حدیث دا علم حاصل کرنا بھی نیکی ہے۔ اور پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑے لوگ حدیث دا علم سکھ دینے، میرے آقا نے 1450 سال پہلے انہاں لوگاں واسطے دعاواں کر چھڑیاں نے، اور جنہ لوگاں نے حدیث دا علم سکھیا حدیث نال وابستہ ہو گئے، حدیث دے نال چمٹ گئے، اللہ دی قسم زمانے بیت گئے، قبر دی مٹی تھلے، لیکن آج بھی انہاں دے نام زندہ و جاوید نے۔ وجہ کی ہے؟ انہاں نے نبی پاک دی حدیث نو سینے نہ لایا ہے، اور میرے آقا نے دعا فرمائی ہے اللہ جیڑا میری حدیث نال چمٹ جائے، جیڑا میرے فرمان نال لگ جائے، او دے واسطے میرے محبوب نے کنی عظیم دعا فرمائی ہے۔ فرمایا نظر اللہ عمران سمع مقالتی فحافظها ووعاها وعداها۔ عرشاں والے ربا میں تیرا رسول تیرے کو دعا کر رہا، اللہ سونے جیڑا میری حدیث نال چمڑ جائے، اللہ جیڑا میرے فرمان نو سینے نال لا لے، اللہ جیڑا میری حدیث نو سکھن واسطے سفر کردا ہے، اللہ جیڑا میری حدیث نو سکھن واسطے صحبتاں سہ لیندا ہے، عرشاں والیا میں تیرے کو دعا کرنا وا اللہ اس بندے دا دنیا تو نام نہیں مٹنا چاہیے، اللہ دے تذکرے زندہ رہنے چاہیے نے، اور اللہ دی قسم اہل حدیث دا منہج ہے، اہل حدیث دا عقیدہ میں کہاں میری زبان چو غلط نکل دا ہے، تسی کہو تو اڈیاں زبانہ چو غلط نکل سکتا ہے، میرے قائد محترم تشریف فرمانے انہاں دی زبان چو غلط نکل سکتا ہے، میری جماعت دے علماء کو لو غلط نکل سکتا ہے، فقہا دی زبانہ چو غلط نکل سکتا ہے، اطباء دیاں زبانہ چو غلط نکل سکتا ہے، بڑے بڑے خطابہ دیاں زبانہ چو غلط نکل سکتا ہے، بڑے بڑے امامہ کو لو غلطیاں ہوئیاں نے، لیکن اس کرہ ارض دے اتے ایک کوئی ہستی آئی ہے جس ہستی نے جو کچھ فرما دیتا ہے، کائنات دے رب نے انہوں قرآن بنا چھڑے ہے، رب نے حدیث بنا چھڑے ہے، اور وہ ہستی کیڑی ہے؟ محمد الرسول اللہ۔ سارے کہو بلند آواز نہ درود پڑھو ذرا، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نظر اللہ عمران سمع مقالتی فحافظها ووعاها، اللہ اس بندے دے چہرے نو تر و تازہ رکھیے، اللہ اس بندے دے چہرے نو خوش و خرم رکھیے، اللہ اس بندے دے تذکرے نہیں مٹنے چاہیے جن نے میری حدیث نال محبتہ پا لیاں۔ اور پھر ویکھ نبی دی حدیث کی میں سکھنی ہے۔ امام زہبی رحمت اللہ علیہ نے سیر اعلام النبلاء دے اندر، امام بخاری رحمت اللہ علیہ نے صحیح البخاری دے اندر، اور امام بغدادی نے تاریخ بغداد دے اندر ایک واقعہ نقل فرمایا۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے مینوں پتہ لگا ایک حدیث ہے جڑی عبداللہ ابن انیس دے کول ہے، صحیح البخاری کتاب العلم دے اندر بھی ہے، روایت موجود ہے۔ حضرت جابر آندے نے مینوں پتہ لگا ایک حدیث جڑی اج تک میں نہیں سن سکیا، وہ شام دے اندر عبداللہ ابن انیس دے کول ہے، اور حضرت جابر آندے نے میں اشتریت بعیرا
سافرت شہرن، ایک اونٹ خریدیا اور ایک مہینے دا سفر کیتا۔ منڈے کی والے ہن ذرا توجہ فرماؤ تے میرے ایک سوال دا ذرا جواب تے دیو۔ مال اللہ نے تینوں بھی دیتا ہے، زمینہ رب نے تینوں بھی دیتیاں نے، مربیاں دا مالک ہے جناب، فیکٹریاں دے مالک، کارخانیاں دا مالک ہے، تے ذرا نال نال ہن سوچدا بھی جانا ہے۔ اج میں تو اپنے گریبانہ چ منہ پانا ہے کہ نبی دی حدیث واسطے ساڈا کنا مال لگدا ہے۔ تیرا مال لگے گانیاں دیاں مجلساں واسطے، تیرا مال لگے جناب اللہ دیاں نافرمانیاں دیاں راواں تے، تیرا مال لگے دنیا دے مال مڈیاں لگن جناب زمینہ خریدن واسطے۔ کدی یہ بھی سوچ او نبی دی حدیث واسطے تیرا مال کنا لگا ہے۔ حضرت جابر آندے نے اشتری تو بعیرن، ایک اونٹ خریدیا، اور ایک اونٹ کم از کم ہی لاؤ اس دور دے اندر مڑیل جے اونٹ بھی کم از کم 2-2.5 لاکھ دا تے ہوئے گا کہ نہیں؟ کیوں جی 2-2.5 لاکھ دا ہوئے گا یا نہیں؟ ایک حدیث واسطے 2-2.5 لاکھ روپیہ صرف کیتا ہے نبی دے ایک فرمان واسطے، اور فرمان دے نے میں ایک مہینہ سفر کیتا ہے۔ کنی دیر سفر کیتا ہے؟ مدینے تو لے کے شام تک اس وقت دی سواری دے حساب نال ایک مہینے دا سفر کر کے جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ شام وچ پہنچے، عبداللہ ابن انیس رضی اللہ تعالیٰ عنہ دے کول، اور جا کے نام حضرت عبداللہ ابن انیس دا دروازہ کھڑکایا، کارال بابا، دروازہ کھڑکایا، دربان باہر نکلدا ہے، پہرے دار باہر نکلدا ہے، آندا من آنتا، دروازہ کھڑکان والے ہو بتھر دسو تسی کون ہو، کتوں آئے ہو؟ آندے نے انا جابر بن عبداللہ جئت من مدینہ الرسول، میں جابر بن عبداللہ ہاں اور مدینہ رسول تو آیا۔ میرے آندہ مقصد ہے نہیں، میں تجارتہ واسطے نہیں آیا، میں دنیا دا مال کٹھا کر نہیں آیا، میں دنیا دیا رنگ رنگینیاں واسطے نہیں آیا، میں کوئی شہرت لین واسطے نہیں آیا، میں کوئی دنیا دیا عزتہ حاصل کرنے واسطے نہیں آیا۔ جاؤ عبداللہ ابن انیس نو کہہ دیو تو آڈے دروازے تے ایک بندہ آیا ہے جدا نام ہے جابر اور کائنات دے امام دا ساتھی ہے، محمد کریم علیہ السلام دا تلمیذ ہے، تو آڈے دروازے تے آیا ہے۔ آمدے نے کس واسطے؟ آنکھ لگے انہوں نے بلا کے لے آؤ۔ بلایا گیا، حضرت عبداللہ ابن انیس آندے نے میں جابر ابن عبداللہ نو ملیا، فآنا کماہو معانکہ کیتا ہے، اور آمدے نے جابر آمدے نے عبداللہ ابن انیس گل سن لو، اللہ ذوالجلال دی قسمیں میں دنیا دے مال واسطے نہیں آیا، میں دنیا دیا رنگ رنگینیاں واسطے نہیں آیا، میں دنیا دیا دل فریبیاں واسطے نہیں آیا، میں اپنی اولاداں دے مستقبل بنانے واسطے نہیں آیا۔ آج کوئی سفر کرتا ہے اپنی تجارت چمکان واسطے، کوئی سفر کرتا ہے اپنی دکانداری بنانے واسطے، کوئی سفر کرتا ہے اپنی فیکٹری چلان واسطے، کوئی سفر کرتا ہے دنیا دا مال کٹھا کرنے واسطے، لیکن جابر تسی کادے واسطے سفر کیتا ہے؟ آمدے نے بلغنی حدیثن انکا تحدثو عن رسول اللہ، منو پتہ لگ گیا تو اڈے کل کائنات دے امام دی حدیث ہے جڑی حدیث آج تک میں نہیں سن سکیا۔ اور اب جاب عبداللہ ابن انیس نو آندے نے عبداللہ پیاریا منو سب تو پہلا حدیث بیان کر، کدھر اس طرح نہ ہوئے منو موت آ جائے اور میں کائنات دے امام دی حدیث نہ سنی ہوئے، یا تو انو موت آ جائے تے میں حدیث نہ سن سکا۔ تے سیدنا عبداللہ ابن انیس آندے نے میں کائنات دے امام دی زبان نبوت چو سنے آئے، میرے آقا فرماندے نے انکم تحشرون یوم القیامہ، انکم تحشرون یوم القیامہ
हुफातन उरातन गुरला। ओए दुनिया दे लोगो एक वेलान है, कबर चो रब्बे कायनात ने तुहानू उठाना है। इन्नकुम तुहशरून यौमल क़यामा, क़यामत वाले दिन रब ने तुहानू दोबारा उठाना है। नंगे बदन होवोगे, नंगे पांव होवोगे, गैर मख्तून हालत दे अंदर उठाए जाओगे। ए हदीस सुनाई ना हजरत जाबिर नू, अल्लाह दी कसम एक महीना सफर करके मुंडे की वाले आज तेरे दरवाजे ते किन्ने उलमा तशरीफ फरमा ने, किन्ने खुतबा तेरे दरवाजे ते आए, तेनू नबी दी हदीस सुनान वास्ते आए ने, तेनू कायनात दे इमाम दी हदीस सुनान वास्ते आए ने। लेकिन वेख ले उन्हां लोगां दे भी ते अज़म है ने, औलादां उन्हां दियां भी, पेट रब ने उन्हां नू भी लाया, दुनिया दियां मुश्किलां उन्हां नू भी ने, दुनिया दियां रंग रंगीनियां उन्हां दे सामने भी ने। ना दुनिया दियां दिल फरेबियां नू वेखिया, ना अपनी औलादां दियां परेशानियां वेखियां ने, ना दुनिया दे ना माल मडियां नू इकट्ठा कीता। क्यों? उन्हां ने कायनात दे इमाम कोलों सिखिया ही है वे। सोनियो ओए पैरों नंगे पेटों भूखे, पैरों नंगे पेटों भूखे, ते तन दवाले लीरा, नाल नबी दे नस दे जावल, नाल नबी दे नस दे जावल, ओए कारण जंग शरीरा, भुख लगे ते पत्तर दरख्तां। अज तेरे दस्तरखान ते किन्ने किन्ने खाने पे हुंदे ने, ओए भुख लगे ते पत्तर दरख्तां, और तोड़ शताबी खांदे, ते जिस दम सोने दा चेहरा वेंदे, मुंडे की वाले जिस दिन सोने दा चेहरा वेंदे, ते दुख याद न रहिंदे। अल्लाह दी कसमें दुनिया दी दिल फरेबियां नहीं वेखियां। एक नबी दी हदीस वास्ते अज दा 2.5 लाख रुपया लाया एक हदीस वास्ते, ते मैं अज अल्लाह दा वास्ता दे के कहूंगा ओए अपने माला च नबी दी हदीस वास्ते भी ते माल मुतयन करना। जरा सोच, आज तक किसे आलमे दीन नू सही बुखारी लैके दिती आ? जरा अपने गिरेबान च मुंह पा। ओए 1 करोड़ रुपया कोठी ते ला छड़िया, 80 लाख ला छड़िया, 50 लाख मकान ते ला दिता, 70 लाख मकान ते ला छड़िया, लेकिन मेरे वीरा अपनी औलाद वास्ते वंड छड़िया ही, नबी दी हदीस वास्ते किन्ना माल लाया है। अपने उलमा नू पूछया कर। मौलाना सिद्दीक साहब जामियातुल हरमैन दे तलबा वास्ते किन्नी खुराक दी जरूरत है, किन्नी गंदम दी जरूरत है, कदी आके पूछिया ही, कदी सवाल कीता ही? इत्थे कुरान दा इल्म सीखण वाले, रब्बे जुल जलाल दे कुरान नाल अपने सीने नू आरास्ता करने वाले, और इन्हां दी खिदमत वास्ते तेरा माल लगदा है। मैं पिछे जुमा पढ़ान गया रहीम यार खान मिर्जा इफ्तिखार साहब साडे दोस्त ने मैनू कहन लगे हाफिज साहब जुमे तो पहला बैठे दफ्तर मैनू कहन लगे अज मेरा एक दोस्त दस के गया, एक बंदा 30,000 रुपया दे के गया सिर्फ झंडियां लाने वास्ते, झंडियां लाने वास्ते 30,000 दे गया। और किसी का माल आस्ताने ते लगदा है, किसी का माल दरबारा ते लगदा है, किसी का माल सरकारा ते लगदा है, किसी का माल जनाब गवैया ते लगदा है, किसी का माल रकासावां ते लगदा है, किसी का माल जनाकारियां बदकारियां दे अड्डियां ते लगदा है। अहले हदीसो रब दा शुक्रिया अदा करया करो। तुहाडे उलमा तुहाडा माल अल्लाह दे घरां ते लवांदे ने, तुहाडे उलमा तुहाडा माल हदीस दे तलबा ते लवांदे ने, कायनात दे इमाम दी हदीस वास्ते लवांदे ने। हजरत जाबिर रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने मैं एक ऊंट पूरा खरीदिया, ऊंट खरीद के महीने का सफर करके एक हदीस लेके आया, पता लगा नबी दी हदीस सीखन वास्ते एवें दी हिम्मत ला। और दूसरा वाकया इमाम ज़हबी ने सीर अलाम च लिखे है, एक बंदा उंदलस चो निकले है, स्पेन जिन्हों कहते हो, और तुहाडे इस मुल्क चो किन्ने लोग स्पेन जाते हैं माल कमान वास्ते। उस स्पेन चो एक बंदा निकले है,
20 साल दी उम्र है और 20 साल दी उम्र दे अंदर जनाब उंदलस चो निकले है बगदाद इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह को पहुंचे है। बगदाद पहुंचे इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह नाल मुलाकात हुई और आंदे ने इमाम साहब मैं तुहाडे कोल इस वास्ते आया कि मैनू नबी दी हदीस दा इल्म सिखा दियो। सुभान अल्लाह। इमाम साहब फरमान लगे मेरी जुबान बंदी है, मैं नबी दी हदीस बयान नहीं कर सकता, हुक्मराना ने मेरे ते पाबंदियां आयद कर दित्तियां ने। इमाम साहब नु ए आने वाला तालिब इल्म 20 साल दा नौजवान है। नौजवानों मेरे वीरो ओ नौजवान मेरे बेटे हो, मैं अल्लाह दा वास्ता दे के कहांगा इन्हां नौजवानां नु अपने वास्ते आइडियल बना, इन्हां नु अपने वास्ते उसवा बना, इन्हां नौजवानां दी सीरत भी कदी पढ़िया कर। आंदे ने 20 साल दा जवान है ते जनाब स्पेन तो सफर करके पैदल बगदाद पहुंचे है। चल चल के पत्थर लग लग के पैरां नु पैर सुज गए ने, पत्थर लग लग के पैरां ते जख्म आ गए ने। उस वेले दियां सवारियां ते नहीं सन्ना, इस तरह दियां तेज तरीन सवारियां भी नहीं है। इन्ना लंबा सफर करके पहुंचे ने। इमाम साहब कहंदे ने मेरे ते पाबंदियां आयद कर दित्तियां ने, हुक्मराना ने मेरियां जुबान बंदियां कर दित्तियां ने, मैं नबी दी हदीस बयान नहीं कर सकता। आख लगा तालिब इल्म आंदा इमाम साहब मैं तरीका दसना ओदे ते अमल तुसी कर लो, रब वास्ते मैनू कायनात दे इमाम दी हदीस पढ़ा दियो। अल्लाह अकबर अल्लाह अकबर। इमाम साहब मैं चाहना क़यामत वाले दिन जदों रब दे दरबार चोवा अरश वाला रब मैनू सैयदना अबू हुरैरा नाल खड़िया कर लवे, मेरा रब मैनू अब्दुल्ला इब्ने मसूद नाल खड़िया कर लवे, मेरा रब मैनू अब्दुल्ला इब्ने उमर नाल खड़िया कर देवे, मेरा रब मैनू अब्दुल्ला इब्ने जाबिर बिन अब्दुल्ला नाल खड़िया कर देवे, मेरा रब मैनू अब्दुल रहमान बिन औफ नाल खड़िया कर देवे, मेरा रब मैनू सहाबा इकराम दे नाल खड़िया करे, मेरा रब मैनू सैयदुल मुहद्दिसीन इमाम बुखारी नाल खड़िया कर देवे। इमाम साहब रब वास्ते करके तरीका मैं दसना, हदीस तुसी बयान कर दियो। इमाम साहब आंदे ने बेटा दस की आना? आंदे ने आना आती अला बाबे का फी ज़ई सवाल। इमाम साहब मैं तुहाडे दरवाजे ते भीख मंगन वाले दी शक्ल च आया करांगा। ओए मुंडे की वाले आ अपनी औलादां नू पालन वास्ते ते भीख मंग लेना है, अपने कर्जे उतारन वास्ते ते भीख मंग लेना है, अपनी धीआं दियां शादियां वास्ते ते भीख मंग लेना है, अपनी बीमारियां लाचारियां दे इलाज करवाने वास्ते भीख मंग लेना है। ओए दुनिया दियां इन्हां परेशानियां वास्ते भीख मंगना। आज इस तालिब इल्म दा पैगाम भी नोट कर ले, कदी नबी दी हदीस वास्ते भी भीख मंगी आ वेख जिन्ना भीख मंग मंग के हदीस पढ़ी है। आंदे ने अना आती अला बाबे का फी ज़ई सवाल। इमाम साहब मैं तुहाडे दरवाजे ते भीख मंगन वाले दी शक्ल च आया करांगा और तुसी रब वास्ते अपने घरों बाहर निकल के एक नबी दी हदीस मैनू जुबानी बयान कर दिया जे। और इमाम साहब फरमान लगे बेटा ठीक है तू कल तो आ, मैं तेनू हदीस बयान कर देवांगा, लेकिन किसी नू इस बात का इल्म नहीं होना चाहिए, खबर नहीं होनी चाहिए। इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह कोलों इजाजत मिल गईयां ने और बकी बिन मखलद रहमतुल्लाह अलैह 20 साल दा नौजवान है। आंदे ने अगला दिन होया ते मैं तैयारी करके आया वां। लफफ्तु खिरकतन अला रासी, अपने सिर दे उत्ते फटा पुराना कपड़ा वल लेना वां। अखस्तु दम बेयदी, अपने हाथ दे अंदर एक लाठी फड़ी हुई है और कलम दो हाथ बगल च रखी है। आके जनाब इमाम साहब दे दरवाजे दे कोल आवाज सदा लांदे ने, आंदे ने कशकोल उठाया होया है, आंदे ने लोगों भिखारी आ गया है, भीख मंगन वाला आ गया है और तुहाडे दरवाजे ते आया ते दे कशकोल च कुछ पा दियो। अल अजर रहमकुमुल्लाह
اے دے کشکول وچ کچھ پا دیو آسماناں تو رب تواڈے تے رحم فرما دے گا۔ امام صاحب آندے نے میں کروبار نکلے حدیث بیان کی تھی، امام زاہبی رحمت اللہ علیہ نے سیر دے اندر لکھے عبداللہ سیدنا حضرت بکی بن مخلد رحمت اللہ علیہ روزانہ بلا ناغان دے رہے آگے ایک حدیث سکھ دے رہے میں نوجوانا میں اللہ دا واسطہ دے کے آنوا آج ایم اے انگلش کر لے، بی ایس سی کر لے، ایم ایس سی کر لے، ڈپلومے کر لے، کمپیوٹر دے ناب کورس کر لے، دنیا دے جناب بڑیاں بڑیاں ڈگریاں لے لے، دنیا دیاں ڈگریاں دنیا دی حد تک رہ جانیاں نے، لیکن اگر قیامت والے دن کوئی چیز کم آنی ہے تے کائنات دے امام دی حدیث کم آنی ہے۔ حضرت بکی بن مخلد آندے نے میں روزانہ آندا رہا ایک حدیث روزانہ سکھدا رہا ہاں، ایک ویلا آیا اے 20 سال دا نوجوان اللہ اکبر اللہ اکبر، او نوجوانوں کسے دیاں جوانیاں کرکٹ دے میداناں چ صرف ہو گئیاں، کسے دی جوانی ویڈیو سنٹراں دی نظر ہو گئی، کسے دی جوانی گیماں دی نظر ہو گئی، کسے دی جوانی لوگاں دیاں عزتاں لٹ دیاں صرف ہو گئی، کسے دی جوانی دنیا دا مال کٹھا کر دیاں صرف ہو گئی، کسے دی جوانی لوگ دیاں چگیاں پھول دیا صرف ہو گئی۔ قیامت دا دن ہوئے گا میرے رب نے پوچھ لینا اوے میرے بندیا، سنن ترمذی دی حدیث ہے میرے آقا فرماندے نے لن تزولا قدم عبد یوم القیامہ حتی یسال عن اربعین عن عمرہ فیما افناہ عن شبابہ فیما بلاہ عن مالہ من این اکتسبہ وبما انفقہ عن علمہ ماذا عمل بہی۔ رب نے پوچھنا میں جوانی دیتی کتھے لا کے آیا ہے؟ اللہ الفت مرحوم دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، ترجمہ کر دینے آن دینے قیامت والے دن اللہ پاک ذوالجلال نے، قیامت والے دن اللہ پاک ذوالجلال نے ہر بندے کولوں کرنے چار سوال نے، جب تک بندہ جواب نہیں ادائے گا قسم خدا دی اوتھے قدم نہیں اٹھائے گا، قدم اٹھان دی بھی جرت نہیں پینی۔ ان شبابی فیما بلا، اوہ جوانہ 10 جوانی دے سنہرے اوقات کتھے صرف کر کے آیا ہے، جوانی دے حسین ترین لمحات نو کی دی نظر کر کے آیا ہے۔ نوجوانہ اے بھی تے نوجوان ہے، قیامت والے دن رب دے حضور پیش ہوئے گا اور کہے گا عرشاں والے ربا میں تیرے نبی دی حدیث واسطے اندلس چوں پیدل چل کے بغداد پہنچیا وہاں، اور آندے نے 300 حدیث نبی دی زبانی یاد کر لئی۔ اور اج میں تو بھی سوچئے کہ ساڑھے سینے چ کنیاں حدیثاں موجود نے، صرف دنیا تے دنیا کمانا ہے، دکانداری کرنا ہے، کھیتی باڑی کرنا ہے، فیکٹری آنر بننا ہے، دنیا دا مال اکٹھا کرنا ہے، دنیا دی شہرت حاصل کرنا ہے، دنیا دی عزتہ پانا ہے۔ اللہ دی قسم تیرے دنیا تے آن دا مقصد یہ نہیں ہو، ذرا سوچ تھوڑا جا ٹائم کٹ اپنی زندگی جو اپنے قیمتی لمحات وچوں حدیث واسطے وقت کٹ۔ میرے عزیزاں میرے دوستا رب نے تینوں پوچھنا ہے میرے نبی دی حدیث واسطے کنا وقت لا کے آیا، اور پھر قیامت والے دن رب دے دربارے جانا ہی۔ رب نے تینوں اولاد دیتی آپ تے نہیں کوئی سکھ سکیا، 50 سال لالے 60 سال گزر گئے خود نہیں یاد کر سکیا۔ اج میں تینوں پیغام دے چلے ہیں رب واسطے کر کے، اللہ نے تینوں اولاد دیتی، اپنی اولاد دی جو ایک بچہ ہی کم از کم حدیث واسطے صرف کر دے، ایک بیٹا حدیث واسطے لا دے، قیامت والے دن رب دے دربار حاضریاں ہونیاں نے۔ رب کائنات کہن دے حضرت ابو ہریرہ دی ماں نو اللہ پوچھن دے ابو ہریرہ دی ماں دس کی لے کے آئی ہے؟ اوہ کوئی اپنا پتر پٹواری لے کے آئے گا، کوئی اپنا بیٹا ڈی ایس پی لے کے آئے گا، کوئی اپنا بیٹا جج لے کے آئے گا، کوئی اپنا بیٹا وکیل لے کے آئے گا، کوئی اپنا بیٹا جناب دنیا دا بڑے تو بڑا سائنسدان اور ڈاکٹر لے کے آئے گا، لیکن قربان جاواں قیامت والے دن رب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی ماں نو پوچھے گا، حضرت ابو ہریرہ دی ماں دس
کی لے کے آئی ہے؟ حضرت ابو ہریرہ دی ماں کہے گی اللہ میں تیرے پیغمبر دی حدیث 5374 حدیثاں دا راوی ابو ہریرہ لے کے آئی ہیں۔ عبداللہ ابن عباس دی والدہ کو رب پوچھے گا 10 تو کی لے کے آئی ہے؟ عبداللہ ابن عباس دی ماں کہے گی اللہ میں مفسر قرآن عبداللہ ابن عباس لے کے آئی ہاں، کوئی کہے گی عبداللہ ابن مسعود لے کے آئی ہاں، کوئی کہے گی امام بخاری لے کے آئی ہاں، امام مسلم لے کے آئی ہاں، امام ترمذی لے کے آئی ہاں، امام ابو داؤد لے کے آئی ہاں، امام نسائی لے کے آئی ہاں، عز الدین ابن عبدالسلام لے کے آئی ہاں، میں امام طحاوی لے کے آئی ہاں، علامہ احسان علی ظہیر لے کے آئی ہاں، عبد المنان نور پوری لے کے آئی ہاں، عبد المنان وزیر آبادی لے کے آئی ہاں۔ کوئی باپ کہے گا اللہ میں تیرے نبی دی حدیث دا متوالا محمد حسین شیخو پوری لے کے آیا ہاں، اور میرے عزیزہ تیرے کول رب نے پوچھیا تے تیرے کول ایدہ کوئی جواب ہے وے، کوئی تیار کیتا ہی لیا؟ اللہ پوچھے گا لیا میرے بندے کی لے کے آئے ہیں؟ کی کہیں گا یا اللہ میں اپنا پتر فوجی بنا کے آیا، میں اپنا پتر پٹواری لے کے آیا۔ عزیزہ دوستہ اپنے بچیاں نو حدیث واسطے کڈ اور مدارس دا رخ کر، اللہ دی قسم حدیث دا علم ملدا ہے انہاں مدارس چو ملدا ہے، انہاں مساجد تو ملدا ہے، مساجد دا رخ کرنا پئے گا، مدارس دا رخ کرنا پئے گا، ورنہ تسی ویکھ رہے ہو اس وقت ساڈے تعلیمی ادارے کس قدر گندگی بکھیر رہے نے، کس قدر زناکاری اور بدکاری نو ہوا دے رہے نے۔ اللہ دی قسم قرہ ارض اتے بہترین جگہ کیڑیاں نے؟ اللہ دے کر مساجد نے، اور قال اللہ و قال رسول دیاں صداواں کی توڑ دیاں نے، او مدارس چوڑ دیاں نے۔ جدو نبی پاک دی حدیث دا علم سکھنا ہے ایویں سکھ جویں بکی بن مخلد نے سکھیا ہے۔ توجہ ہے سارے دی؟ حدیث دا علم کیویں سکھنا سمجھ آئی ہے؟ کدی سفر کیتا جی حدیث واسطے؟ کدی ٹائم کٹ کے گئے ہو کسی عالم دین کو پڑھنے واسطے؟ فرمایا جدو علم حدیث سکھنا ہے محنت کر، کوشش کر، جدو سکھ لے پھر عمل کیویں کرنا ہے۔ اللہ اکبر۔ سنن موجب طبرانی دی حدیث ہے، ماں عائشہ صدیقہ، سارے کہو رضی اللہ تعالی، بلند آواز نال کہو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی عنہا، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے کانت تسلی صلاۃ الضحیٰ 8 رکعات، اما عائشہ چاشتی نماز 8 رکعتاں پڑھ دیاں سن۔ کنیاں رکعتاں؟ سارے بولو، او پچھلا محلہ نہیں بولتا، کنیاں رکعتاں؟ اگر کوئی بندہ فجر دی نماز با جماعت ادا کردا ہے، من صلی الصبح بالجماع، جن نے فجر دی نماز با جماعت ادا کی تھی، ثم قعد یذکر اللہ، پھر ثم قعد اپنی جگہ تے بیٹھا رہا، اللہ دا ذکر کردا رہا، حتیٰ تطلع الشمس، حتیٰ کہ سورج طلوع ہو گیا، نبی پاک نے فرمایا فَلَهُ أَجْرُ الْحِجَّةِ وَالْعُمْرَةِ، اللہ اس بندے نو ایک حج مقبول اور ایک عمرے دا اجر تے ثواب عطا کر دیں گے۔ کنیاں رکھتاں؟ 2 رکھتاں۔ جن نے صلی رکعتین 2 رکعتاں پڑھیاں، تے ماں عائشہ فرماندیاں نے میں 8 رکعتاں پڑھ دی سا، تے ان 8 رکعتاں تے عمل کیویں کر کے وکھایا؟ اما جی عائشہ فرماندیاں نے اے 2 رکعتاں مینوں انیاں پیاریاں، اے 8 رکعتاں مینوں انیاں پیاریاں نے، لو نشرت لی ابوایا، لو اوہی علی ابوایا، اگر مینوں کو بندہ آ کے کہے ماں عائشہ تواڈے باپ ابو بکر قبر چوٹ کے آگے نے، تواڈی ماں قبر چوٹ کے تانوں ملن واسطے آئی ہے، تے انہاں 2 رکعتاں دا ٹائم ہووے، میں پہلا 8 رکعتاں دا ٹائم ہووے، میں پہلا 8 رکعتاں پڑھاں گی پھر اپنے ماپیاں نوں ملاں گی۔ انہاں حدیث سے عمل مضبوط، فرمایا پھر ایویں عمل کر جویں نبی دے صحابہ نے عمل کر کے وکھایا ہے۔ ایک دن اما فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نو حضرت فاطمہ کہن لگیاں چکی پی پی کے ہتھاں نو چھالے پہ جاندے نے، آبلے بن جاندے نے، تے غلام آئے نے، لونڈیاں آئیاں نے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو جانے جا کے کہنے کوئی غلام کو لونڈی سانو بھی دے دیو، ساڑھے واسطے بھی آسانی ہو جائے۔ کر گئے، ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ ملاقات ہوئی، اللہ دے رسول کر نہیں پوچھیا کدھر گئے نے، باہر گئے نے، تے ماں عائشہ فرماندیاں نے فاطمہ کادے واسطے آئے ہو؟ دسیا دونوں نے ایس واسطے آئے ہیں، واپس چلے گئے۔ نبی علیہ الصلوۃ والسلام گھر آئے،
اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگی اللہ دے رسول فاطمہ آئیاں سن اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے آئے سن تے سونے اے ڈیمانڈ لے کے آئے سن ایس واسطے آئے سن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ملے جا کے میرے آقا علیہ السلام نے اپنی بیٹی نو تے اپنے داماد نو اپنی بیٹیاں نو کرو جہیز دے کے ٹورنا تے نوجوانوں اوے بیویاں کولوں پیکیاں تو کلا کلا کے مال منگوان والے ہو اذیتاں دین والے ہو ماپیاں نو دکھ دین والے ہو میں اللہ دا واسطہ دے کے کہاں گا آؤ ذرا نبی پاک علیہ السلام دے صحابہ دی سیرت بھی پڑھیا کرو اور نبی پاک علیہ السلام دا کردار بھی ویکھو نا میرے محبوب دی سیرت بھی ویکھو حضرت نبی کریم علیہ السلام حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول میرے آقا گئے نے آپ فرماندے نے عائشہ پیاری ہے فاطمہ پیاری ہے گل اس طرح میرا سب تو پہلے میری توجہ صفہ دے جڑے طالب علم نے حدیث پڑھن والے قرآن پڑھن والے میں سب تو پہلا انہاں غربات مساکین نو ویکھنا ہے او دے تو علاوہ دیگر لوگاں نو ویکھنا ہے تے بیٹا میں تانوں ایک وظیفہ نہ دس دیاں نے فرمایا دسو اذا اویتہم اذا اویتما الی فراشکما جدو تسی دونوں اپنے بستر تے آؤ نا تھکے ماندے ہو سارا دن چکی پی پی کے پانی اٹھا اٹھا کے گھر دے کام کاج کر کر کے تھک جاندے ہو تے جدو بستر تے آؤ نا فسبحا ثلاثا وثلاثین وکبرا ثلاثا وثلاثین وحمدا ثلاثا وثلاثین بیٹی فاطمہ جدو اپنے بستر تے آئے سارا دن تھکی ماندی رات دے ویلے اپنے بستر تے آنی ہے علی جدو بستر تے ہم دے ہو آکے 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کرو او منڈے کی والے ہو اب ویکھ لو نا اللہ دی قسم کائنات دے امام دا طریقہ کار کی ہے اور مال لوگاں چ ونڈیا جا رہے ہیں اپنے گھر دے اندر ورد وظیفیاں نال کم چلائے جا رہے نے کیوں میرے محبوب دی زندگی دے اندر دعا یہ رہیاں نے اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین اللہ میں مسکینی والی زندگی چاہنا ہوں اور اپنے بچیاں دی بھی ایویں تربیت کیتی ہے فرمایا فاطمہ 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کر 33 مرتبہ الحمدللہ پڑھ لیا کر اور مسند احمد دی روایت کے مطابق 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کر جدو انہاں کلمات نو تسی پڑھ لو گے رب سارے دن دیاں تھکاوٹاں دور کر دے گا اور سیدنا علی رضی اللہ تعالیٰ نے فرماندے نے جس دن میں کائنات دے امام کو لے حدیث سنی اور لوگوں حدیث مل جائے تے عمل کیویں کرنا ہے عمل انج کر جویں علی المرتضی رضی اللہ تعالیٰ نے کیتا ہے سیدنا علی المرتضی فرماندے نے میری زندگی دی کوئی رات ایسی نہیں ہے جس رات میں بستر تے آیا تے ایک کلمات نہ پڑھے ہونا وما ترکتہن منذ سمعت من رسول اللہ جس دن تو اللہ دے نبی کو سن لیا اس دن تو لے کے آج تک کوئی رات ایسی نہیں جس رات بستر دے آگے میں نہ کلمات نو نہ پڑھیا ہوئے تے سنن والا ایک بندہ کول بیٹھا سی آنکھ لگا والا فی لیلۃ صفین علی المرتضی جنگ صفین دے موقع تے اس رات بھی پڑھیا سجے تے سیدنا علی فرماندے نے اس رات بھی میں 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ اور 34 مرتبہ اللہ اکبر پڑھ کے کائنات دے امام دی حدیث سے عمل کیتا ہے من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها وما ربك بظلام للعبيد او
اور جن عمل کرنا ہے اجر انہاں نوں ملنا ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام میرے آقا دی حدیث سے کیویں صحابہ نے عمل کیتے ہیں۔ سنن ترمذی دی حدیث ہے، میرے اور تواڈے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا من صلی الصبح بالجماع فهو فی ذمۃ اللہ۔ اور منڈے کی والے ہو جن نے فجر دی نماز با جماعت ادا کر لئی ہے اور رب دے ذمے دے اندر آ گیا ہے۔ حجاج بن یوسف دا دور ہے، حجاج بن یوسف نے ایک بندہ لے آندا کہ جنوں قتل کرن دے آرڈر نے، اور حضرت سالم نو کہندا حجاج کہندا ہے نو قتل کر دیو۔ سالم نو قتل کرن لگے تے حجاج بن یوسف نے جنوں قتل دے آرڈر دے چھڈے نے، سالم قتل کرن لگے نے تے قتل کرن تو پہلا نو پوچھ دے نے اصلیت الصبح بالجماع، اوے مینوں اے دس فجر دی نماز پڑھی آ؟ آکھ لگا صلیت بالجماع، میں فجر دی نماز با جماعت پڑھی ہوئی ہے۔ تے حضرت سالم آندے نے جا پھر تیریاں راواں کھول دینا، جا چلا جا۔ تے حجاج بن یوسف کہن والا کہندا عبداللہ ابن سالم رحمہ اللہ نو آندا سالم تو تے جاننا حجاج کنا صفاق ہے۔ اوے سالم پتہ ہی نہ حجاج نے کنے صحابہ نو شہید کیتا ہے، حجاج کنا صفاق آدمی ہے۔ اور امام زابی سیر علام وچ لکھے ہے کان رجلن صفاقن، اپنے وقت دا خونخوار درندہ سی، صحابہ اکرام تے ظلم کیتے۔ آکھ لگا مینوں لگدا ہے سالم اج تو مک جائے گا۔ تے سالم آندے نے اوے میں مکنا تے مک جاواں لیکن میں اس بندے نو مار نہیں سکدا، قتل نہیں کر سکدا۔ آکھ لگے وجہ کی ہے؟ آندے نے سمیت ابھی، میں اپنے باپ عبداللہ بن عمر کولو سنیا ہے تے میرے باپ عبداللہ بن عمر آندے نے میں سمیت رسول اللہ، میں کائنات دے امام کولو سنیا ہے من صلی الصبح بالجماع فہو فی ذمۃ اللہ، اور جن نے فجر دی نماز بعد جماعت ادا کر لئی اور رب دے ذمے چا گیا ہے، اللہ دے حصار دے اندر آ گیا ہے۔ اور منڈے کی والے ہو کوئی کسے آستانے تے جا کے ڈگدا ہے، کوئی کسے مزار تے جاندا ہے، کوئی کسے پیر کول جاندا ہے، کوئی کسے پیر کول جاندا ہے، لیکن رب دا واسطہ دے کے آنا جہانا دے پیر نے جو کوئی تینوں دس دیتا ہے اے دے تے عمل کر۔ آنا میرے گھر جادو ہو گیا ہے، کہنا میرے کاروبار دیاں بندشاں ہو گئیاں نے، آنا میری اولاد تے کسے نے کچھ کر چھڑیا ہے، میرے گھرانے چ نا چاکیاں نے نا اتفاقیاں نے، لگدا ہے کسے نے تعویذ گنڈا کر چھڑیا ہے۔ اللہ دی قسم فجر دی نماز با جماعت ادا کریا کر، تیرے گھر دے اندر ساحراں دا سحر مک جائے گا، کاہنہ دی کہانت دفن ہو جائے گی، تعویذ گنڈے والے گنڈ والے دے تعویذاں دے جنازے نکل جان دے، لیکن شرط اے وے تیرے گھر دے اندر فجر دی نماز با جماعت ادا کرن والے موجود ہو۔ حضرت سالم آندے نے میں اپنے باپ کو سنے ہیں، میں ہن اس بندے نو کچھ نہیں کہہ سکدا۔ حجاج بن یوسف نو پتہ لگا، آکھا لگا ادعونی عبداللہ ابن عمر، عبداللہ ابن عمر نو بلاؤ، بلایا عبداللہ ابن عمر نو۔ آکھا لگا سمیت ھذا من رسول اللہ، عبداللہ ابن عمر دسو حدیث سنیے، آندے نے سامعت ہو اذنایا ووعاہ قلبی، میرے کنا نے سنے ہیں، میرے دل نے محفوظ کیتا ہے۔ میرے ویرا جدو حدیث سے عمل کریں گا اللہ دی قسم رب ایویں فائدے دے گا۔ اور حجاج بن یوسف جیسی بلا کو رب کائنات نے چھڑا چھڑیا ہے۔ پہلا حدیث سکھ، پھر حدیث سے کر عمل، اور پھر عمل کریں گا رب تینوں فائدے کی دے گا۔ ایک حدیث سے عمل کیتا ہی اللہ نے کنا بڑا فائدہ دیتا ہے، رب نے قتل ہون تو بچا لیا ہے۔ تے کون بچان والا ہے؟ سارے بولو کون بچان والا ہے؟ اللہ بچان والا ہے، بچان والے نے بچا لیا ہے۔ اس واسطے میرے عزیزو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث سے جدو سکھ لئیے پھر او دیتے عمل کرنا ہے، جدو عمل کریے پھر او دیتے عمل کرن دے فائدے کی نے۔ ایک حدیث ہے سنیجے، ایک اور حدیث سنو، نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے ما من مسلمین، سنن ترمذی دی روایت، ما من مسلمین یلتقیان
ما من مسلمین یلتقیان. منڈے کی والے ہو اہل حدیث و رب دا شکریہ ادا کریا کرو. اللہ دی قسم لوگ سے جاتے مولوی آ کے کسے کہانیاں سناندے نے, کچی روٹی پکی روٹی سناندے نے. کوئی فقہ دیاں گلاں کردا ہے, کوئی اپنے پیراں دیاں سناندا ہے, کوئی آستانے دیاں سناندا ہے, کوئی درباراں دیاں سناندا ہے, کوئی اپنے ملاواں دیاں سناندا ہے, کوئی اپنے رب اور اپنے رہنماواں دیاں سناندا ہے. لیکن اہل حدیث دے سٹیج تو آواز لگدی ہے یا رب دے قرآن دی لگدی ہے, محمد کریم دی حدیث دی لگدی ہے. کدوں دے بیٹھے ہو ماشاءاللہ, پونا گھنٹہ منو ہو گیا, کنیاں حدیثاں سنیاں جے, سبحان اللہ. اہل حدیث دے علماء اللہ دے فضل و کرم دے نال بات کردے نے, ڈنکے دی چوٹ تے کردے نے, اور ساڈی بات اپنی نہیں, نہ میں اپنے قائد حضرت یزدانی صاحب دی سنان آیا, نہ میں اللہ دے فضل و کرم دے نال کسے اپنے پرانے جید عالم دین اور خطیب دی سنان آیا. اسی تے گل کرنا آیا یا رب دے قرآن دی کرنا آیا, مدینے والے مصطفیٰ دی کرنا آیا. میرے محبوب فرماتے نے ما من مسلمین یلتقیان فیتصافحان. اللہ اپنے محبوب دے روزہ اطہر تے اربع خربہ رحمتہ نازل فرما. اللہ اپنے محبوب دے مرکت دے اربع خربہ رحمتہ نازل فرما. جس محبوب نے ایویں ایویں دے موتی دس چھڑے نے, اللہ اکبر, ایویں تے نہیں نا سی آندے. اور میرا پیر محمد جڑا آمنہ دلالے, میرا پیر محمد جڑا آمنہ دلالے, جے تیرا بھی کوئی پیر ایسا سانو بھی وکھا لے. تے پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا, اوے پیر میرا پتھرانو کلمہ پڑھا گیا. سیر آسمانوں کر کے راتوں راتی آ گیا. تے قرآن جئی نعمت بخشی ہے, قرآن جئی نعمت بخشی ہے رب ذوالجلال. میرا پیر محمد جڑا آمنہ دلال, تے صدقے میں پیر سونا اے سید لسانیاں, صدقے میں پیر سونا سید لسانیاں. نگاہ نہیں سی اوتا چکی آیاں جا جوانیاں, شرم تے حیا والی, شرم تے حیا والی چل گیا جالے. میرا پیر محمد جڑا آمنہ دلال. اس محبوب دی عظمت تو قربان جاواں, کیسے کیسے عظیم موتی دس چھڑے نے. فرمایا ما من مسلمین یلتقیان فیتصافحان. او دو مسلمان بھرا جڑے آپس دے اندر ملدے نے تے مصافحہ کردے نے, سلام لیندے نے. فرمایا الا غفر لہما قبل ان یفترقا. اوے تواڈے ہاتھ بعد چ جدا ہون دے رب زندگی دے سارے گناہاں نو پہلے ہی معاف کر دیندا ہے. اینی نبی دی حدیث تے عمل کرن دے فائدے. اللہ اکبر. اور ایک اور حدیث سنو, میرے محبوب علیہ السلام نے فرمایا جڑا بندہ اپنے گھروں نکلدا ہے تے گھروں نکل لگیا پڑھدا ہے بسم اللہ, بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ. سارے گھروں ہی آئے ہو نا ماشاءاللہ. کیوں جی سارے گھروں آئے ہو؟ تے غصہ نہ کریا جے, غصہ نہیں کرنا اللہ واسطے کر کے. صرف اینی گل تانوں پوچھنا,
اے دعا گھروں نکلن لگیا پڑھ کے کون کون آیا ہاتھ کھڑا کرو اے جے ساڈے عمل دا حال. چلو جی جڑے باہروں آئے نے انہاں دا اسی نہیں کہندے, وہ بھی تے گھروں نکل کے ہی آئے سن. جڑے باہروں آئے نے وہ بھی تے گھروں نکل کے باہر گئے سن نا. اور میرے عزیزو عمل کرو عمل کرو, عمل تو بغیر کوئی فائدہ نہیں. انیاں مجلسہ سجان دا اللہ دی قسم عمل سے زندگی بنتی ہے, جنت بھی جہنم بھی. فیصلے جنت دے جہنم دے میرے مالک نے عمل تیرے ویکھنے نے. قرآن نے کی کیا ہے؟ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. رب نے پوچھنا ہے اور میرے بندے کیڑے عمل کر کے آئے ہیں, اور رب ویکھنا چاہتا ہے لیبلوکم, رب آزمانا چاہتا ہے کیڑا جڑا اچھے عمل کر کے آندا ہے. میرے آقا فرماندے نے جدو بندہ کرو نکلدا ہے, کرو نکل لگیا پڑھدا ہے بسم اللہ توکلت علی اللہ. سارے پڑھو ہاں ذرا سبحان اللہ, سارے پڑھو بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ. میرے آقا فرماندے نے انہیں کلمات کہہ کے کرو نکلدا ہے. آسمان تو رب کائنات ایک فرشتہ کل دے نے, فرشتہ آندا ہدیتا وکفیتا ووکیتا, تے نال پتہ کی ہوندا ہے حفظ منی سائر الیوم. اے کرو نکلن والے بسم اللہ توکلت اللہ پڑھن والے, اور اے تے پتہ جے نا رب دے نام لین نال کنیاں آزمائشاں تو رب بچا لیندا ہے. اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے, اللہ تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے, مولا تیرے نام وچ شفاواں ہی شفاواں نے. تے ظالم چور ڈاکو خالص او دین نہیں دس دے, ظالم چور ڈاکو خالص او دین نہیں دس دے, او خالص دودھ دیندیاں مجھاں تے گاواں نے. میرے آقا فرماندے نے کرو نکلے رب دا فرشتہ کی آندا ہدیتا, او دعا پڑھ کے نکلن والے پہلا فائدہ لے لے, تیری رب نے رہنمائی آپ کر دیتی ہے. اب ایندے ہو نا بندہ کرو نکلے ہی ہلے اگے باہر جاندا کسے بندے نال لڑائی ہو گئی, گڈی چلاندے ہیں بندیاں نال لڑائیاں ہو جاندیاں نے, جھگڑے ہو جاندے نے. فرمایا تو کرو دعا پڑھ کے نکلے ہیں ہدیتا, تیری رب نے آپ رہنمائی کر دیتی ہے. ہدیتا وکفیتا, تے آسمانہ تو رب تینوں آپ ہی کافی ہو گیا ہے, اور جنوں رب کافی ہو جائے او دا کوئی نقصان کر سکتا ہے؟ واو کیتا, تے تینوں ہر پریشانی تو بچا لیا گیا ہے, تینوں ہر دکھ کو محفوظ کر لیا گیا ہے. اب ویندے نہیں جے کرو نوجوان نکلے ہے کام کرنے واسطے نکلے ہے, پتہ لگا جناب نوجوان بجلی نہ لگ کے فوت ہو گیا ہے. کرو نوجوان نکلے ہے کپڑے چینج کر کے نکلے ہے, نہا تو کے صاف ستھرا ہو کے نکلے ہے, ماں پیاں نو پتہ لگدا ہے تہاڈا بیٹا رستے چ ایکسیڈنٹ ہویا فوت ہو گیا ہے. میرے آقا فرماندے نے ہدیتا وکفیتا, رب تیریاں آپ رہنمائیاں کر دے گا, اللہ تینوں آپ ہی کافی ہو جائے گا, ہر شر کو لو رب تینوں بچا لے گا. اور شیطان کی آمدہ ہے, شیطان آمدہ ہے حفظ منی سائر الیوم, اوے سارا دن میرے کو بچ گیا تے دجا شیطان انہوں مخاطب ہو کے آمدہ ہے, اے نو شکار کر اے دے تے اپنی شیطنت چلا,
او آندا کئی فالی براجولن قد ہودیا وکوفیا واو کیا او جدا رب آپ محافظ بن گیا ہے، جنوں آپ رب کافی ہو گیا ہے، جنوں آپ رب بچان والا ہے، میں اس بندے نو نقصان کیویں کر سکنا، میں انہوں کیویں پھسلا سکنا؟ پھر پتہ لگا منڈے کی والے اور نبی دی حدیث دا علم میں سکھنا ہے جویں صحابہ اکرام نے سکھیا ہے، تابعین محدثین نے سکھیا ہے، جدو سکھ لویں پھر ایویں عمل کرنا ہے جویں صحابہ نے عمل کر کے بکھایا ہے، اور جدو عمل کر لویں گا پھر رب فائدے ایویں دے گا، اور جڑیاں مثالاں سنیاں نہیں رب ایویں تینوں فائدے دے گا۔ آخری حدیث سنو، میں گفتگو ختم کرا۔ کھانا سارے کھاندے ہو نا ماشاءاللہ؟ کیوں جی؟ جنہاں جنہاں چاول کھاتے نے ہاتھ کھڑا کرو ذرا ماشاءاللہ، دعا بھی نال کرو، اللہ مولانا صدیق باجوہ صاحب نو برکت عطا فرمائے، اللہ اس گلشن نو شاد باد رکھے، اللہ اس ادارے نو تا قیام قیامت مولانا صدیق باجوہ صاحب انہاں دے والدین اور انہاں دی اولاد واسطے بہترین اللہ صدقہ جاریہ بنا دے وے۔ ماشاءاللہ کنا خوبصورت ہے جناب گلشن سجے ہے۔ اللہ کو دعا کرو اللہ نظر بد تو محفوظ فرمائے، حاسدہ دے حسد تو محفوظ فرمائے۔ کھانا میں بھی کھانا، کھانا تسی بھی کھاندے ہو، کھانا یہودی بھی کھاندا ہے، کھانا عیسائی بھی کھاندا ہے، کھانا مجوسی بھی کھاندا ہے، کھانا سکھ بھی کھاندا ہے، لیکن گل سن لے، تیرے کھانا کھان دے اندر اور یہودی دے کھانا کھان دے اندر، تیرے کھانا کھانے عیسائی دے کھانا کھانے، تیرے کھانا کھانے مجوسی دے کھانا کھانے فرق ہے وے۔ اوے تو کھانا کھانا ہے تے کی پڑھ کے کھانا شروع کرنا ہے پہلا؟ بسم اللہ پڑھ کے۔ او بسم اللہ پڑھ دے نے؟ نہیں پڑھ دے۔ ہن کھانا لے آ کھا تے کھانا کھان تو بعد پھر کی پڑھنا ہے؟ الحمدللہ الذی، الحمدللہ الذی۔ نوجوانوں زندگیاں گانیاں تے نہ لا چھڈو، اوے نوجوانوں آ زندگیاں دنیا دیاں مال واسطے نہ لا چھڈو، اوے نوجوانوں جوانیاں ایم اے انگلش دیاں سٹوریاں یاد کرن تے نہ لا چھڈی، اوے نوجواناں میرے ویرا اے جوانی جڑی ہے نو ایویں نہ بسیدہ کر لویں۔ آ نبی دی حدیث نو بھی ٹائم دیا کر، قرآن واسطے بھی ٹائم کڈیا کر، آیا کر مولانا صدیق باجوہ صاحب کول بیٹھ کے حضرت جی مینوں قرآن دا ترجمہ پڑھاؤ، حضرت جی مینوں بلوغ المرام مشکات جو حدیثاں پڑھا دیو، آیا کر ذوق لے کے آیا کر، شوق لے کے آیا کر۔ میرے آقا فرماندے نے من اکل الطعام، جنہیں کھانا کھادا ہے کھانا کھان تو بعد دعا پڑھدا ہے الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ کتنے پیارے الفاظ نے، الحمدللہ، اللہ کھانا کھوایا ہی، یا اللہ مچھلی کھلائی، مولا گوشت کھلایا ہی، اللہ کنے جناب رنگا رنگ کھانے کھلائے نے۔ الحمدللہ الذی اطعمنی ھذا، رب نہ کھلائے کوئی کائنات دی طاقت کھلا سکدی؟ کوئی نہیں کھلا سکتا۔ ایک تے ساڈا عقیدہ ہے، داتا کون ہے؟ سارے بولو داتا کون ہے؟ اوے گنج بخش کون ہے؟ رنج بخش کون ہے؟ ساڈا رب داتا ہے۔ الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ میری کوئی طاقت نہیں ہے، میری کوئی ہمت نہیں ہے، میں کون ہوں نہ میں کھا سکاں۔ اللہ دی قسمیں مال ہون دے باوجود کھانے سامنے پے نے کھا نہیں سکتا۔ کیوں جی؟ ڈاکٹر منع کر چھڑیا، شوگر تیز ہو جاندی ہے، فلاں بیماری لگ گئی، فلاں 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 نہیں کھا سکتا۔ میرے آویرہ کون کھلان والا ہے؟ رب کھلان والا ہے۔ فرمایا کھانا کھان تو بعد دعا پڑھ لیا کر الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا قوہ۔ سنن نبی داؤد کتاب السنہ دی حدیث دے الفاظ نے میرے آقا فرماندے نے انہیں کلمات پڑھ کے ویلا ہوندا ہے آسمانہ تو رب اعلان کر دینے غفر لہ ما تقدم من ذنبہ وما تاخر۔ او دعا پڑھنے والے میرے بندیا، میرے پیغمبر دی حدیث تے عمل کرنے والے کھانے آپ کھاتے نہیں، لذتاں آپ اٹھائیاں نہیں،
صحت اپنی بنا رہے ہیں دعا پڑھی یا میرے نبی دی حدیث تے عمل کیتا ہی جا پھر میں تیری زندگی دے اگلے پچھلے سارے گناہاں نو معاف کر چھڈیا من عمل صالحا فلنفسه ومن اساء فعليها وما ربك بظلام للعبيد یار زندہ صحبت باقی اللہ کو دعا ہے اللہ منو تینو عمل دی توفیق نصیب فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین سبحان ربک